قتل لوگوں کل ایمان ہویا لاش علی تے ویکھو لاش علی تے ویکھو کرلاٹ انبیاء دا کعبے تے بش کرن دا ہے آ گیا جنازہ عمر بنین زینب فضا نے وال کھولے رو رو کے شیر یزدا کنبے دے نال بولے اے میری شہادت جے عنوان کربلا دا کعبے دے بش کرن دا ہے آ گیا جنازہ کعبے دے بش کرن دا ہے آ گیا جنازہ تاکید کیتی مولا غازی وفا نبھامی شبیر دے سے دے سینے تے تیر کھامی بچڑا اے تو علی دا بچڑا اے تو علی دا اے لال مصطفیٰ دا کعبے دے بش کرن دا آیا گیا جنازہ کعبے دے بش کرن دا آیا گیا جنازہ